بولیا، ایہہ کی کردی پئی ایں؟ بوہا دیندی پئی، ہور میں کی کردی پئی؟ بوہا چھتے کھول۔ کیوں؟ میں تینوں آہنا بوہا کھول۔ اوہ کیہڑی گل کھولاں؟ تیرے کے اندر ضروری شے پئی جیہڑی؟ او میری اندر بڑی قیمتی چیز پئی اے، میں تینوں آہنا بوہا کھول۔ اوہ کیہڑی ایسی قیمتی شے، مینوں پہلے دس۔ ایدھر میری لتاں ننگی ہوئی، میں سگریٹ پینی۔ توں اگلے دن کالی بٹ میرے سر دی قسم چکی کہ سکی آج توں بعد میں سگریٹاں نہیں پینی، بھلا نہ میں مر گیا تاں موڑا۔ میں تاں بورے نوں تہاڈے گھر جوائی بہہ گئی، تسی میری سگریٹاں تے پابندی چلائی اے۔ اندر میرے کوئی ضروری شے پئی، میں تینوں اندر نہیں وڑن دینا۔ میری اندر آپ ضروری شے پئی اے، میرا 100 روپیہ پیا۔ لال رنگ دا کھوتے دے کن جیڈا نوٹ اے، ایہہ مینوں ستنا چاون دے۔ سگریٹاں میں تینوں نہیں پیون دینی، توں اوتھے پھڑک گیا تے مڑ بھلا۔ مینوں تسی پھڑکن دیو، مینوں مرن دیو، میں یار 100 روپے چاونا، سگریٹاں ڈبی لینی جا۔ سگریٹاں توں نا بڑیاں وڈیاں بیماریاں لگدیاں پئیاں نیں۔ اگلے دن جیہڑا اپنا گواہنڈی گو سگریٹاں پیتے، تینوں بڑی وڈی بیماری لگی تے مر گیا۔ یار، تے ہن میں اوندا ٹھیکہ چائی کھڑا، میں کی کراں اوندے بارے؟ جے او مرا تاں اگلے اونوں پور لیا کوئی نہیں، انہاں تینوں سدا ہا۔ آ بھرا تیرا ویکھ کوڑی شکل والا۔ تے کی آ کوڑ کوڑ دی اے، نت کنجر خانہ توں کھلاری کھلے۔ آ کوڑ کوڑ کائی وی کوئی نہیں، میرا اندر 100 روپیہ پیا تے بوہا نہیں کھولدی پئی۔ اماں، آ ویکھ لے، میں تینوں اسے گلوں روکدا سوں۔ اینوں آ ویکھ لے، توں اج گھر جوائی بہایا تے آ کنجر خانہ ساڈے گھروں نکلدا ہی نہیں پیا۔ نت دی اندو تے کوڑ کوڑے ساڈے جوڑاں دے وچ بیٹھے۔ سکھی، اے کیہی جی لائی کھڑی، کیہی لڑائی پائی کھڑی اے؟ وے کی اے وے تینوں نشئی آ؟ جس ویلے ویکھیے تیری کوڑ کوڑ لگی ہوئی ہوندی، کیا توں بمال پائی رکھنا؟ ہن میں نشئی بنیا کھڑا؟ او میں کیا نشئی بنیا کھڑا؟ میرے اندر سگریٹاں دا 100 روپیہ پیا۔ چنگا میں تہاڈا گھر جوائی بیٹھا، میری تے کتے جنی عزت کوئی نہیں رہ گئی۔ بٹ کتا وفادار ہوندا، تیری تے کتے توں گھٹ عزت ہیگی۔ اماں، اگلے دن اس تیرے کول میرے سر دے اُتے ہتھ رکھیا کہ سکی اج توں بعد میں سگریٹاں نہیں پینا۔ جے ہن سگریٹاں پیندا میں پھڑک گیا سی تاں مڑ بھلا۔ توں کیوں پھڑکی؟ پھڑکے کالی بٹ جیہڑا پیندا سگریٹاں، توں پھڑکے تیرے دشمن۔ تینوں اللہ تندرستی دیوے۔ گل سن میری، ایندے وچ نہ کوئی رولا اے تے نہ کوئی جھگڑا اے۔ جے ایتھے رہنا اے تے بندے دا پتر بن تے ہو تے رہ، نہیں رہنا اے تاں ایتھوں ڈنڈی لگ، نہیں تاں میں تیری واچھاں چیر دینی اے۔ میں آہندا پیاں سنت کر جو، سنت کر جو، میرا کوئی ہے کوئی نہیں، تاں ہی گلوں میرے نوں بھجا دے پئے نیں ہن ایتھوں۔ تے مڑ توں ایتھے بندے دا پتر بن تے رہ۔ تے میں گیا سی نا ایتھوں وگ۔ اچھا۔ تے او جیہڑا پرانا شیلی کے دا ٹیوب ویل اے۔ ہاں۔ او کھوہ کھٹا ہویا، میں اوندے جا چھال مارنی نہیں چا۔ بھائی جا ہنے مار، چل۔ چل نکل۔ چلو میں مڑ جاندا پیاں۔ توں جا۔ جا، جس توں مریا ہی اسی تینوں ویکھساں، جا۔ تیرا نہیں او فیصلہ۔ ہاں، جا۔ میں نہ ماردا۔ توں مگروں لہہ۔ گل سن میری، ٹینشن توں نہیں لینی۔ اینوں ایتھے توں مڑ مگروں جا تے منٹاں ترلے کریں، میں تیرا منہ کٹ دینا۔ بھرا میرے، توں جو نہ لڑ تے اینوں گھروں باہر کڈھا چا، جے اس کسے ڈل چ منہ چا گھتا تے اپنے تے 304 دا پرچہ ہو جاسی تے پولیس والے تے تیرے اوں چب کڈھ دینے نیں۔ گل سن میری، اے جیہڑا نا باندری دا پتر، اے ہک آپاں نوں ڈرامہ کر تے وکھاندا اے۔ اونوں آکھ تے سہی جا مارے چھال تے ہووے قتل۔ ساڈے تے کے آ بھائی اے الزام لگنا تے پولیس سانوں پونیاں۔ آ جا ہن، او کتا آپے لڑ جھگڑ تے گیا اے، آپے نماشے آ جاسی تے آ جا، آپاں تے چل تے بہو۔ اوئے اماں، گل سن میری، توں بڑی کاہلی ایں، توں تھکی کھلی ایں، توں جا آؤ جی بہو۔ ٹینشن نہیں لینی۔ جے او باندر دا پتر نہ آیا نا، تے میں بہن دی شادی نویں کرساں۔ میں نویں شادی نہیں کرانی، توں اگاں منہ پٹ۔ ہور چھڈ لواں ایندے مگر ماں، پیو، مامے، چاچے، بھوئیاں۔ کوئی اسی نہیں مینوں آکھیا وی پچھاں ہٹیا۔ میرے مگر تک نہیں آئی۔ او رکی نا، کالیاں واچھاں پستے اودے آ۔ آ پیڑیاں کیوں کنجی ونا؟ ایہہ کنجی نہیں ونا، مینوں سگریٹاں دی آئی کھڑی ٹوٹ۔ تے میں ہن جاندا پیا کھوہ تے، مینوں اتھے کم اے۔ نہ، اینی ٹھڈ چ نہا تے توں مروں ایں۔ شوق نہیں نہاون دا۔ تے نہاؤ اک کیہڑا کنجر اے، میں تاں مرن جاندا پیاں۔ مجبور اے، کی دعا دا حال بنایا ہویا اے۔ مر نہ، جے توں مر گیا نا تے تیرا مگرلیاں کوئی نہیں مر جانا، ٹھیک اے نا؟ میری من تے گھرے ہٹ جا۔ توں مینوں نہ ہٹا پیا، مینوں اج جاون دے، میں مرنا ہی مرنا۔ منت کرا لے۔ میں تیری منت منت کوئی مننی، میں نا اینی تکر اکا پیاں انہاں توں۔ اینی تکر؟ ہاں، میں جاندا پیاں۔ اللہ کا ہے چبل بندہ، مردا تے مرے پیا مگروں لہوے۔ دیگر ہو گئی تے کالی بٹ ہالی نہیں گھرے آیا، میں اوندا پتہ نہ کر آواں۔ اوئے آ، اینوں کی اے، سور آ؟ رسے رسے چا لو، ڈگ پیو کھوہ وچ۔ آ جا، ایہہ گل ہو گئی، لٹی گیا سا۔ نہیں اماں، بار بار تینوں پھڑکڑی پوے۔ اگاں بھجو۔ اماں، توں تے بھج جا۔ اگے ٹوٹے موٹے لبھ جاندے نیں، ہن تے ٹوٹا ہی کوئی نہیں کوئی لبھدا پیا۔ ایہو سارے تاں ایویں چنگا سو، ویکھ لو، گھروں تے گھر ہو گئی، اوتھے میں سوانی مگر ویکھ لو کنا ذلیل ہو گئی۔ پٹ جاندی اے، میں تے سکھی لگدی اے۔ کتی بیادری ویکھ لو کی حال کم کھڑی کھڑی۔ پتہ تاں کراں۔ او میں ایتھے بیٹھا نے۔ کیہڑے سر جاون دے؟ بٹ نے، اور آ جاؤ، اور آ جاؤ، میں ایتھے بیٹھا۔ آئی بٹ the بیٹھا ہی ہیگا، بھج آ گیا۔ آ پمدی پئی اے، آ تہاڈے جوائی نوں بیماری پمدی پئی اے۔ آرام، آرام۔ کدے منہ چائی جاندے نیں؟ وے آ کتی دا پتر سن، اے کہندی کالی بٹ کھوہ ڈٹھا پیا، ہمیں گندی نسل دا جھوٹ مار رہے کہ تینوں چنگا بھلا پتہ، میں ایڈا سمجھدار بندہ ہاں۔ میں پاگل جیہڑا کھوہ ڈگدا پیاں؟ ہاں وے لعنتی، سانوں جھوٹ مارن دی کیہڑی تینوں عادت اے؟ آہی۔ آ بھلا چبل وچ ڈگدا ہے؟ آ میرے توں کتا ڈگا ہے، میں تاں او تینوں آکھاں۔ ہیں؟ ہاں۔